پوچھ میرا حسین کیا ذرا ٹھنڈ پت ویکھی سجے کھبے چوپت نہیں کوئی نہ پوچھ میرا حسین ہاتھ کھڑا کر کے ہاتھ نہ پوچھ ایک باری پھر کہہ نہ پوچھ سلمان نے کہا جڑا میں کام آیا سائے آپ یاد پہلا مینو دسو پی کیے ہون علی دس دے پی کیے علی تو زیادہ حسین نو کون جان دے میرا خیال ہے تو چوپی رہ گئی میرے مولا لگے نے دسن پیے میرا پتر جڑا ہے کیے میرے مولا نے فرمایا سن لیں گا اکھچی ایک لفظ پہلا دی وضاحت کرنا پھر میں عربی پڑھا ذخیرہ سارے بولو میں کوئی پھر بولیا ذخیرہ دا معنی ہوتا ہے سرمایہ بڑھا بندہ اپنے پیسے او لکا کے نا پرانے ویلے چ کھڈائیں چ گتھڑیاں چ پا کے موریاں چ رکھ دا سی بھی کدی نو کروں کڈیا پتر تھی پیا تے اے اوکھے ویلے کم آئے گا ذخیرہ انہوں آندے نے جڑا اوکھے ویلے کم آئے میں پڑھ دیا رہنا جنہ چے تو اپڑے آنا ذخیرہ انہوں آندے نے جڑا اوکھے ویلے ذخیرہ انہوں آندے نے جڑا سانپ کے رکھیا جائے سانپ کے میں ایدے تے گھنٹہ لانا ہی سانپ کے رکھیا جائے جدوں پیڑ پوے کم آئے انہیں کیا مولا کیے حسین فرمایا انہو ذخیرہ تو آل محمد لے یوم القیامہ اسی جڑے آل رسول آنا قیامت والے دن اوکھے میرے جڑا ساڑے کا موڑا آنو حسین ذخیرہ تو آل محمد لے پہلی پوری عبارت سن لے یوم القیامہ وَمَّ اللَّهُ صَفِینَتِهَا وَشَجْرَةُ الْوِلَایَةِ وَاللُّقَاهَا صبح تک میں دی ونڈ کردہ رہا تے ٹائم نہیں مکدہ سلمان ہم آل رسول کے کام آنے والا قیامت کے دن سرمایہ حسین اگے سلمان فارسی سان رضی اللہ تعالی مولا تسی خود مشکل کشاؤ بولیا نہیں تسی خود مشکل کشاؤ پھر فاطمہ آندھی انہوں نے لما سمیت فاطمہ تو فاطمہ تا لنہا فاطمہ محبی ہو من النار امام جعفر صادق لو کسی نے پوچھا تیری دادی دا نام فاطمہ کیوں ہے آئے نا تصویر انہوں آپ دے دیاں تے ہور گالے تے میرے ہتھوں ایک کھول ہے تے میں چپ رہا تے دا مطلب ڈاڑا میرے نام فرمایا میری دادی دا نام فاطمہ اس لیے کہ وہ قیامت والے دن اپنے حوبدارانو دوزخ کولوں کھول ہے اور چھڑائے گی نہیں آئے کھولے گی مولا تمہیں مشکل کشا تیری زوجہ دوزخ کولوں اپنے بندے کھولے گی تیرا پتر جنت دا سردار تو آڈے کاموں سے آنا ہے ایتا میں جواب نہیں دس دا جن تو روز کے بیٹھا علی آندے نے سونا ساڑھے کام کمیں حسین آئے گا یہ دا حق پورا ادا کریں قیامت دا دینے میں تسلی نہ پڑھنا تے امید رکھنا بھی تمہیں جاگ دینا کرسی جلال تے ذل جلال ہوئے اپنی شان دے مطابق کرسی شفاعت تے ساڑھا سردار ہوئے گا اپنی شان دے مطابق ایک پاسی اسی چار ہوں گے میں فاطمہ حسن حسین سامنے جنت دوزخ وچ گناہگار نہیں میں جو کیا تو اپڑے ایک پاسے کرسی جلال تے ذل جلال ایک پاسے کرسی شفاعت تے ساڑھا سردار ایک پاسے جنت تے دوزخ تے ایک پاسے اسی چار ویچ گناہگار سلمان جی ہائے یا لائے اپڑن سلمان جی ہو سکتا ہے کوئی ایسا انسان آوے
जेड़ा गुनाहगार भी होवे साडा हुबदार भी हो। पता नहीं मैं की कह गया ते तू की सुनने वास्ते बैठा है। सिर्फ ढोले सुनने वाली कौम हो सकते जुल जलाल साहिब शफात असी चार जन्नत दोज़ख गुनाहगार इत्थे बड़ा मौसम दा शेर इंज करके कंबी जांदा पे, हुण पता नहीं बनना की है। इत्थे मौसम नकवी ने कहा बख्शिश तेरे अबरू की तरफ देख रही है और मौसम तेरे दरबार में चुपचाप खड़ा है। क्या बात है शेर दी, कोई भी कहे जिन्हें भी क्या कमाल। तवज्जो हुण इस फिक्रे नु समझी ते चेपी ला के खलो के दात दई, खलो के सुन के मैं वेखांगा भी मुनकर केड़ा ते मानी तेरी चो केड़ा, लेकिन सुन के फरमाया हो सकदा है कोई इहो जिहा शोधा आ जाए कि जेड़ा साडे नाल प्यार भी करे ते ओ गुनाहगार भी होवे। उस वक्त असी चारे पर्दा वहदत अल वेखांगे, फिर गुनाहगार वल भी इहदे नाल बनदा की है। मैं तेन तसल्ली नाल समझाना इहदे नाल बनदा साडा सरदार भी है। असी भी चारे वेखांगे भी ये मेरे हसन नाल भी प्यार करदा है, हुसैन नाल भी, फातिमा नाल भी, मेरे नाल भी। जे अल्लाह ओनू दे छड्ड ते अल्हम्दुलिल्लाह ठीक है। जे अल्लाह ओ सानू साडे होण दे बावजूद डिग्री कुदरत अल्लाह मिल जाए कि इनू ले जाओ उल्टा करके दोज़ख च सट दियो, फरिश्ते कड़ियां लैके आउणगे जदों उस गुनाहगार नू पान लगणगे जेड़ा साडा हुक्मदार है, उस वक्त असीं हुसैन अगे करांगे। किथे बाबियां दे पिंड लैंदे मैं पहला दलील दे ला फिर गल करा तू डिग पैना। ए अवैस करनी ए जिस वक्त रजी अल्लाह ताला जन्नत दे बूहे ते जाणगे ते अल्लाह कहेगा रिजवान कुंडी मार, मैं जुम्मेदारी ना कहना, वो कहेगा मौला एडा अजीम बंदा आशिक रसूल ते इनू ओथों लुका के लिया तू अंदर वड़न दी जाना कुंडी मार। अल्लाह कहेगा मैं अपने आप नाल वादा कीता सी, मैं रब आंदा भी जिन्नियां कबीला बनु रबिया ते मुदर उन्हां दियां भेडां ते बकरियां नो गिणियां नहीं जा सकदियां, उन्हां दे ढिड्डां ते जिन्ने वाल ने ना मैं उन्ने बंदे दोज़ख चों छड्डने ने। इहदे कहण ते इनू कहो मैनू कवे छड्ड। मैं जो कहना सी पर तेरे कल्ले तो बगैर रिजवी कोई नहीं, पीरा पड़िया इनू कहो हाय ओ मेरा रब्बा अल्लाह तू अला कुल्ले शैर कदीर ने आपे ही छड्ड फरमाया इनू कहो मैनू कवे। और एक कायनात दे रसूल दे गुलाम दे कहन ते गिनती तो बाहर बंदे दोज़ख चों छुट्टण। जेड़ी गल मैं होण लगा करन मर ना जाई पचाई उठ के नारा लाइए जो फिक्रा मुकम्मल किया। इमाम जाफर सादक कहते हैं कि 100 सफा बन गई गुनाहगारां दियां जिन्हां ते दोज़ख वाजिब हो जाए। रसूल वेखेगा साडे लिए भी मैं छुड़ावां तुसी कर दिओ कोई। हुण मैं फिक्रा लगा बोल कितनियां सफा गोली दियां तो तुसी बोल पाओ पापियां गुनाहगारां दियां कितनियां सफा एक सफ च किन्ने बंदे होणगे मैनू नहीं पता, तेनू पता होएगा किन्ने ने अनगिनत 100। फिक्रा बोलना है पीरा चस नहीं आई इन्हें सुनागो मैं काटा ला देना सरलियां दा मैनू चासी नहीं आ रही मजमून मैं किड्डा औखा पढ़ रहा 100। मेरा नबी वेखेगा कि मेरे गुलाम छुड़ा रहे हैं। हुण मेरी आ लो तुसी 4। हुण मैं जी गल लगा इमाम किन्ने ने 12। इमाम किन्ने ने मैं बोली जाना तू पढ़ी जा। इमाम किन्ने ने इमाम किन्ने ने मुर्शद बोल पीरा किन्ने ने 12। जाफरे सादक कहते ने अली तो लग के मादी तक असी 11 एक लैन छड़ावांगे हुसैन कल्ला 99 छड़े।
यारा इमाम हुसैन कट के एक बार फिर उवें ही लाई मिगा हो गया एक बार फिर वो सुभान अल्लाह हम यारा एक साफ छुड़ाएंगे हुसैन अकेला 99 बख्शवाएगा और लाता सालनियन हुसैन ना पूछ मौलवी जी बोल लो ना पूछ मेरा हुसैन क्या है जे जड़ गया तो अगे चला अजे मुकिया ने मौला फरमाते ने व मल्ला हो सफीना तेहा ये हमारी कश्ती का मल्ला अपड़ गया थे मेरे लोग ये हम अहले बैत की कश्ती का मल्ला जिन्हें पैसे नहीं जेब कर दिया फिक्रा सुन के नहीं तो राज को सोने फेरांगा दिन में ए जिन्हें अहले बैत की कश्ती का मल्ला हुसैन हुन मेरी गल सुनी जरा गौर नाल मासल अहल बैती कमासल सफीना ते नूह मेरे नबी ने कहा मेरी अहले बैत नूह दी कश्ती वांगू है जेड़ा एदे च वड़ गया तर गया जेड़ा एदे च वड़ गया एक कश्ती है नजात है एक कश्ती है नजात है एक कश्ती है हाय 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 फिक्रा लगा बोलन पीर तेरे लिए तू मेरा मदीने दा साथी है सुनी जेड़ा एदे च वड़ गया तर गया कश्ती है नजात है बोले हाफिज कश्ती है नजात है अली आते ने कायनात की कश्ती है नजात का मल्ला मैं हूं हमारी कश्ती का मल्ला हुसैन एक वो इथे पढ़ने वाला कौन सी सुभान अल्लाह सुभान अल्लाह जी सुभान अल्लाह सजे खपे वेख के नारे इंज क्या है कायनात की कश्ती नजात का मल्ला मैं अली हूं और हमारी कश्ती का मल्ला हुसैन अगे मैं इस तरह नहीं सी पढ़िया जिवें हुण पढ़ रहे हैं अगे मैं इंज नहीं रिकॉर्ड कराया जिवें हुण कर रहे हो ये है जरा सुनी मैं गल करा या नहीं अस्तगफिरुल्लाह तौबा मेरे रब्बा तौबा फिर फतवा लग जाएगा ना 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 कश्ती नजात ए इमाम ज़ैनुल आबिदीन दा ज़माना है एक मुरीद पूछता मौला हुसैन कश्ती नजात तेरा बा हुसैन कश्ती नजात दा मल्ला है तो तुसी पता नहीं उन्हें इस जुमले ते तू किवें बोलेगा मैं अगे इंज नहीं पढ़िया जिवें हुण पढ़ना चाहना तुसी फरमाया कुल्लोना सोफनुन नजात हम 11 के 11 इमाम कश्ती नजात हैं उन्हें कहते 12वां क्यों छड़े हुसैन नूं छड़िया क्यों जे मेरा ख्याल है नहीं तू फिक्रे की कीमत नहीं अदा करनी तो मेरा दिल करता मैं ना पढ़ा नहीं जे रौला पा के कीमत अदा करो सिक्के अरफान नाल ते मैं जुमला पढ़ा नहीं तो मैं जाया ना कर सैयदे सज्जाद कहते ने कुल्लोना सोफनुन नजात वलाकिन्ना सफीनतल हुसैन असराउ हुने फिक्रे दा मैं तर्जमा करना ते मैं चेहरे पढ़ा फरमाया हम 11 के 11 कुलबाना ने 11 के 11 नजात की कश्ती है और की करिए हुसैन दी कश्ती साडे नालों तेज चलदी है कुल्लोना सोफन
النجات، ہم سب نجات کی بیڑیاں ہیں، لیکن ذرا حسین دی کشتی ساڑھے نالوں یاراں چھڑ کے جدی اگے لنگ جائے نا، جدی بیڑی پیو نالوں بھی اگے لنگ جائے، اسے حسین کہتے لا تس اجے مکیاں فرمایا شجرۃ الولایات، ولایت دا جڑا رخ ہے او حسین وَلُقَاؤْهَا، رکھاں تے پھل لگدا ہے نا، فرمایا جیڑی ہوا چلے نا، جیڑی پھل لے ہوں دیئے، اس ہوا کا نام حسین۔ آج جیڑی ہوا، جملہ پوچھوں گا، جیڑی ہوا ولیاں دے رکھ تے او پھل تے بیر لائے، انو حسین آدھیری۔ آج میں پڑھ رہا ہوں تے پچھلا پھول جائے گا تم نہ پوچھ، اجے میں 3 پڑھے نے دے 2 باقی، نہ پوچھ میرا، میں نے ٹھنڈ پائے کری، نہ پوچھ، جبریل نے فطرت سے کہا نہ پوچھ میرا حسین، امام مسلم نے ابن زیاد سے کہا نہ پوچھ، مولا علی نے سلمان فارسی سے کہا نہ پوچھ، ہون میرا رسول لگ گئی کہنا، لیکن اینج نہیں، جے تیرا جگر برداشت کر لے تے آپا پڑھ دیا، نہیں تے تھوڑا جا رخ بدل کے پڑھ کے چھوٹی کر لیا، اینج نہیں، اے جڑا جھوٹ بولے ہو اپنی ماں دے، سچ بول کے دسنا جڑا دل ایتھوں آندا ہے نا پی پڑھ، او ہاتھ کھڑا مینوں ڈر لگدا پیرا کسی دا دل چار نہ کر جائے، گل ہی یہ ہو جائے، ایک لفظ بولدا بول مد ہاتھ، میں تے جانگلیاں کو تینوں پڑھان دے ابا، مد ہاتھ، میم دال زیر مد، مد کدی مدیا کیڑی پیرا تھلے دیکھے ہے الف ہاتھ ایما کوف ہاتھ مد ہاتھ، دیکھو کہ میں سمجھان لیا، پھر بول مد ہاتھ۔ اے عربی لوگ ایک کھیل کھیڑ دے سن، سیکل دا چکا نہیں ہونا گول، یار تینوں سمجھ نہیں ہوندی، او لکڑ دا گول کڑا بنا لیں دے، 2 کڑے، کنے کڑے؟ انہیں میں نہیں پتا تو بولے ہی نہیں، کنے؟ 2 بندے مدہ کھیل دے، کیویں؟ ایک کھلو جاندہ چکا لے کے گول کڑا، اور تھے ایک او اپنے آلہ کڑا اے اینج سڑ دا، اوڑا او کھلوتا ہے نا، انہیں جاندے کڑے انہوں نشانہ لانا ہے، جے نشانہ لگ جائے انہوں کہتا نیوہ ہوئے تیرے میں اتے چڑھا، اتے بیٹھ جاندہ انہوں کہتا اوتھوں تک چوٹا دے ہوئے جتنے ڈگے ہے۔ میرا خیال میں تینوں میدہ سمجھاتا ہے، تینوں وجہ بھی سمجھ نہیں آئی، نہیں آئی سمجھ، کنے بندے میدہ کھیڑ دے؟ بول 2 چکے گول لکڑ دے، ایک سڑ دا تے دوجہ راج کھلو کے اس جاندے ہوئے نشانہ مار دا، جے لگ جاندہ انہوں کہتا نیمہ ہو، ان میں تیرے تے بہی نہ تے تو میں نے چوک کے اوتھے تک لے چل، نہ لگ دا تے وہ اندہ تو نیمہ ہوئے۔ ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ اے او صحابی ہے جن میرا رسول کہندہ سی میری ماں بھی تیرے تے قربان، میرا ابا بھی قربان، مار ہوئے ایڈا نشانے باز سی، اوہد میدان ایک بغیرت کھڑا ہے سامنے تے میری نبی دی اوہدے تے پہ گئی، فرمایا ابو دردہ ہو رہا ہے اے میں نو گالاں کردہ سی، تو تیر تیرے دا لے نشانہ میں رکھنا اتے ہاتھ، تے ابو دردہ ارم سوٹ نظرہ تیر، او جڑا اگے سی نا او ناظرین کا تہاڑ ہوئے ماں مارے آگیا، انہوں نے کہا کہ انہیں کیا محمد دا ہاتھ ویک، انہوں نے کہا کبرانا وہ تیر سیدھا آئے گا انہوں پاس جائی، انہوں نے کہا ویکھ لیا پہ ہاتھ کے نہیں رکھے، میرے نبی نے کہہ رہے میں سوٹ جدو آنجی کھچ کے نا رسول نے لایا ہاتھ چھاڑ تیر ان دوڑے، وہ پاج کے ادھر ہویا تیر بھی مگر وہ ادھر دوڑیا تیر بھی، اے پاج کے گار چمار گیا، تیر اگے لگ گیا، پھر موڑ کے آیا ایتھے لگ گیا، جدو ڈگ پہ آنا
انہاں کیا بھی کدی تیران تے انج نہیں کیتا ہوا لفظاں تے ہواواں وچ کسر وحدت دا پردہ ہلیا تے آواز آئی وما رمیتا اذ رمیتا تو تے سونے مارے ہی نہیں میں مارے میں مارے اے ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ اے بابا مردے سن اے حسین نو کھڑان دینا دی ڈیوٹی سی ایک دن مولا نو کہی دینے مولا اوے ابو دردہ جی آج دو میں مدہ کھڑیے نہیں میں نہیں سنا نا تیرا موڑ ہی نہیں آگا انج منت کر انج نہیں سنا اللہ انج نہیں سنا اللہ سن لے توجہ ابو دردہ جی لاجپال دے بیٹے فرمایا آپ امیدہ نہ کھڑی ہے ان 5 سال دا شلالا یہ بچے نہیں ہوندے حضرت ابو دردہ کھلو گئے فرمان لگے لے تو سوٹ تے میں نشانہ مارنا ہوں حسین دا نشانہ میں نے نہیں پتا تو سونا نیا کی جناب ابو دردہ ان کاٹے بھی نہیں صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ اے اینج سٹیا جاندے نو حسین نے اینج کی تا کڑا کر لگا فرمایا نیمہ ہوئے چک انہوں نہیں چکدا جنہوں محمد چک دے رہے میرا خاتے میں سمجھ نہیں چک اسے نہیں اٹھاتا جسے مصطفیٰ اٹھاتے رہے ہیں ابو دردہ اتے بالی نے چالو تھے سوٹ کڑک نیمہ ہوئے جدو 5 واریاں لے لیا نا حضرت ابو دردہ اندن ہون تسی سٹو میں چہرے وینا بھی سڑے کی تھے اندے کھڑے کی تھے تے میں نا ہون کاٹے بھی نہیں سی میرے مولا نے انج سٹے انہیں کڑک لایا کہنا جی ان میں نو باؤنا کہن لگے اے لے بے جا پر سوچ کے بھئی او دے تے بہن گا جڑا محمد تے بہن دارے ابو دردہ کہتے نہیں ہن آپ واری لے لیں دے اور کھڑو ہے تے جدو واری دینی ہوتی تے کہیں دے سوچ لے او دے دے بمیں گا جڑا دوش مصطفیٰ دا سوارے جدو 5 کو واریاں دیتی ہیں نا 5 تے حضرت ابو دردہ ٹور پہ کملی والے آ سلام ہوئے فرمایا کیویں حسینو کھڑایا اور جی کمال ہوگی آپ لے لیندے نے واری قادی مدادی جدو میری واری آمدے تے کہیں دے سوچ لے پھر پئی تے مینو ہر واری گسا نہیں پیار وددا جاندہ ہے ٹھنڈ پیندی جائے مینو ایک واری بھی نہیں دیتی میں تو آنو دسن آیا میرے نبی نے کیا شکایت کرنا ہے اکھے نہیں ضرور میں نے پیار ود گیا فرمایا لا تسلی ان حسین نہ پوچھ نہ پوچھ میرا حسین ان پوچھو بھی شاہ جی نبی نے کی کیا ایک احد پہاڑ نالو وزنی فکر جے پچھا جائے اے شان حسین فرمایا انہو کنزن من کنوز اللہ وسر من اسرار اللہ کلما جاءنی جبرائیل اللہ و اوسانی ان ربی بے ولایت علی ابن ابی طالب و محبت الحسین میں پہلا فکرہ تیرے لی بولنا پیر تے جے اٹھ کے نہ کھلوتے تے دو میں لڑاں گے فیصلہ بات جان دیا رات تک میرے نبی نے کیا میرے مالک پیر ازوی نو سمجھان دی توفیق دی تے میں نو سمجھان دی انہاں نے سمجھ نہیں فرمایا انہو کنزن من کنوز اللہ سن کے رولا پایا جی میرا حسین اللہ کے خزانوں میں سے ایک خزانہ ہے اے اوہی اللہ تے نہیں جڑا اندر کن تو کنزن میں
وہی اللہ جڑا دا میں ایک خفیہ خزانہ تھا، اس خزانے کے خزانے کو حسین کہتے۔ میں کدی زندگی چے ہو جا حسین نے یہ پڑھیا، پتہ نہیں آج کیوں میرا دل کرتا پڑھ ہوئے اس خفیہ خزانے کے خزانے کو۔ خزانہ ہوتا ہی ہو جڑا لکیا ہوئے، جڑا لکیا ہوئے۔ میرے گھر پیسے لکے نے، تینوں پتہ میں کتھے رکھے نے؟ تے جڑا رب دا خزانہ تیری سمجھ کیویں آوے حسین کیے؟ وَسِرٌ مِّنْ أَسْرَارِ اللَّهِ، اللہ دے رازاں وچوں ایک راز حسین۔ کلما جاؤنی جبرائیل الا واوصانی ان ربی بولایت علی بن ابی طالب و محبت الحسین۔ جدوں بھی جبریل میرے کول آیا، کسے نبی کول ایک واری، کسے کول 5 واری، کسے کول 9 واری، میرے رسول کول 24,000 واری۔ میرے نبی کو جبریل کنی واری آیا؟ 24,000 واری۔ تے جدوں بھی آوندا سی نا، وہ آندا سی اللہ پہ آندا ہے علی دی ولایت دا خیال رکھنا ہے، محبت حسین دا خیال رکھنا نہیں۔ تینوں ٹھنڈ نہیں پئی، میں اونی دیر تک نہیں پینی جنہ چر میں اپنی کتاب دا حوالہ دے کے نہ پڑھے۔ جائے ایٹی گھڑی جنت دی چاپ پاس ہو گیا، عمل تل گئے، ہر پاس لہرہ بیرہ ہونا اینج ٹریا جاتا ہے۔ کتاب دا نائی سوائق مرک، لکھن والا ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ کی لکھ رہے ہیں؟ بندہ انج ٹرے اے اینج اگے کی آگئی جنت ہوراں پھر دیاں نظر آن گیاں، منہ چرالاں دودھ دیاں نہراں ویکھ کے بندے دی پسری لے گی، یکدم دروازے تے آئے گا تے دروازہ جنت دا بند ہو جائے گا۔ رضوان نو آواز ہے کہ واقفوہم، اجری لین لگی ہے نا، انہاں روک ذرا، انہم مسئولون قرآنی، اجے انہاں کولو لازمی پرچہ تے پوچھنا ہے۔ سوائق مورکہ ابن حجر مکی دی سنیاں دی کتاب روک اے رضوان اے ٹکٹ جنت دیا ہے، انہیں کہا ٹکٹا جے بیچ رکھو، اجے لازمی پریکٹیکا رہی ہے۔ انہم مسئولون عن ولایت علی بن ابی طالب، اجے انہوں پوچھنا ہے علی نو ولی بندا سے کہ نہیں؟ میرا خیال ہے اس سٹیج تے مینوں ایک مثال دینی چاہیے، کئی باری میں دیتی ہے، جے تیری سمجھ اگے آئی ہے تو پھر سن دورہ سواد لے۔ میں پہلی باری عمرہ کرن گیا غالباً سن 84 یا 83، میں یاد نہیں کنے سال ہو گئے 84، 16 تے 15 31 سال، بولو تو صحیح کیویں تینوں سمجھان دیا، کنے 31 سال۔ اس زمانے چ پاکستان چوں عمرہ یا حج کر لی او جاندا سی جڑا ملک الموت دا یار ہوندا سی بڈھا، او جدوں لین لگی نا ہن تے اوتھے پوچھ پرتیت ہوندی نہیں، لنگ دے جو مشین ہے جو چیک کردے جاندے نے۔ او میرے اگے جڑا بڈھا لگا سی نا او دی عمر کوئی 85 سال ہوے گی، یعنی پیر جی انج اڑیا کھونڈی ہاتھ چ تے او دے گل چ رسی پا کے نا ایک تھیلی بنی نال، او دے وچ ایک پاسپورٹ سی، ایک 500 روپے۔ میرے خیال میں کنا آرام نہ سمجھان دیا کرنا، او بابے دے گل وچ مولوی کی پایا سی، ایک 500 روپے ایک پاسپورٹ، او میرے اگے سی۔ ہن پہلے واری او دی سی تے پھر واری میری سی۔ اوڑا اگے سی نے چیکنگ کرنے والا بدو، او کہندا یا شیخ کبیر، او بابا یہ دینی الجواز پاس پوتر کیا کھے بابے نے کی پتا سی، کہندا پوتر او میں تے میری بیوی اسی اس سال حج تے جدوں نکلے نا اتھوں تے ساڈے مگروں 20 منٹاں تو بعد تاڑ ہو گئی، اسی راہ بھول گئے دوویں۔ ایک اوتھے ہے کبری خالد، پلی نو کبری آندے، پلی نو کبری آندے نے، او کبری خالد دے تھلے سی دوویں بیٹھے نو ڈیکھنے آ پے بھی سانوں کوئی راہ دسے۔ او بیوی میری بیمار سی، الٹیاں کرے، بخار، او دو بابے ڈیرہ غازی خان او پلے پلائے، او بھی اوتھے ساڈے کول کھلو گئے، او پتر او کتھے ہوئے، او انہوں نے پتر فون کرے، او مکے رہندا سی،
ओ कवे बाबा वो चाइना का मोबाइल होवे आवाज उच्ची ओ बाबा केड़ी कुबरी दे तले बैठे हो ओ कह बंदे दे पुत्र कुबरी नहीं पुल्ली दे तलों बैठे इन्हां नूं की समझ में की पिया आ कित्था बैठे ने आ केड़ी पुल्ली तक कुबरी तले ओ कह कुबरी नहीं यार पुल्ली दे तले ओ मैं बाबे नूं क्या बाबा जी एक पुली नूं ओ नहीं पुत्र पुली दे तलों बैठे ओ नहीं मन्ने मेरे को ते साडे होंदियां होया उन्हां नूं मुंडा लभा नहीं लभ गया गा मगर ओ बाबा लगे आ बाबे नूं मैं बाह फड़ के बाबा पासपोर्ट अच्छा पासपोर्ट हाँ जी बाबे ने जिप खोली गुस्से दी विचों पासपोर्ट की बजाय कोई सूरत कढ़ के वो देखे रख दिता तवज्जो ओ हुण इंज वेख के कहंदा आदल किताब एनल जवास ओए ए ते किताब है ओ पासपोर्ट किथे हुण बाबा ओनु वेख ली दिया मैनू वेख पुत्र हुण की आंदा मैं कहा बाबा आ मेरे अल मुंह कर ओदी मैं कुछ नहीं खोल के ना तो ओ पाई सूरता लेके वेचा पाया ते पासपोर्ट ओदे अगे रख गल आसान लई नहीं तेनू समझाण लई ओ हुण इंज थुली जांदा इधरों आई ते इधरों आई की लभदा वीजा वो कुछ नूं तो पता लगेगा ना भी इहदा वीजा कित्थे आ वो जिथे वीजे की मोहर लगी सी ना वो गूंद के कतरे नाल दोवें कागज परेशान ना हो तेरा वीजा नहीं वो इंज जुड़े फिर देख दोवें कागज इंज जुड़े ओ बाबे ने गुस्से नाल कहंदा कतार लंबी लगी एनल वीजा ओए तेरा वीजा कित्थे बाबा मैनूं कहंदा पुत्र हुण की आंदा मैं उन्हें क्या जरा ना अमीन दे वो पासपोर्ट लैके ना मैं थुक ला के असीं थुकलां दे बादशाह वो मैं वर्के जो थुलदा गया ना जिथे गूंद लगी सी वो इंज होया तो मैं विच उंगली फेर के इंजा कीता वो वीजा सी मैं अंज कोल रख के ना ते मैं पूछया मल वीजा वो मुंडे वीजा किसे कहते हैं जेडी उन्हें गल की अगर तेरी चो एक भी समझ जाना तो ऐडे 3 मिनट ने इन्हां दी कीमत मिल जाएगी वो कहता है ये अपने मुल्क से आ गया है अब मैं इजाजत दूंगा तो हमारे मुल्क में ये दाखिल हो जाएगा इसके मुल्क में हमारे मुल्क का एक नुमाइंदा रहता था ये पासपोर्ट है इसके मुल्क का ये मुझे दिखाए उस पर हमारे मुल्क के नुमाइंदे की मोहर और दस्तखत नहीं अपड़िया नहीं अपड़िया ओए दे पासपोर्ट दे साडे मुल्क दे नुमाइंदे दी मोहर है वे जे है ते वड़ जा नहीं ते बाबा तेनू गिरफ्तार नहीं करता वापसी जहाज ते वापस क़यामत वाले दिन लैन होएगी मेरे नाल दे मौलवियां दी अंज जन्नत दे बूहे ते ए लो टिकट ओ कहणगे सफर करो जरा आए रुको तुहाडे मुल्क विच जन्नत एक मुल्क है साडे मुल्क दे 5 नुमाइंदे रहिंदे सारे ओ जिंदगी दा पासपोर्ट लास्ट आई मन दी ओ खाली लै या उन्हां दे प्यार दा वीजा होया ही हुण पढ़ आला हजरत आज ले उनकी पता मेरे बेटे मैनू कम से कम 1.5 घंटा हो गया तेनू सुनांदियां नू ना पूछ अजे मैं अगे पूरा नहीं पढ़िया अल्लाह वाला मैं छड़ दिता है अजे वक्त नहीं आया जदों तेरी ज़हन दी जमीन तैयार हो जाएगी उदों इंशाअल्लाह वो फिक्रा भी उधार मेरे वर रहा मैं पढ़ागा अजे ना तेरे को जरिया जाना ते ना मेरे को पढ़िया जाना हुसैन इन्ना बुलांदे कूफे दे 4 हिस्से सन ये फरमाइश इन्हां दी मैं सिर्फ 2 फिक्रे बोलने ने 5 मिनट ते मैं क्या किन्ने हिस्से सन 4 किन्ने मसलन अगर 100 ने ते 5 चौका 100 4 हिस्से एक हिस्सा जड़ा सी ना ओदे सरदार दा नाम हुर सी फिक्रा लगा मन पता ओदा नाम की सी हुर एदी मां ने नाम किड्डा रखिया सी हुर होर आंदे ने आजाद ने मैं एदी शान दा एक फिक्रा पहले पढ़ना ए ओ ही है ना जिन्हें हुसैन नूं घोड़े दी बाग फड़ के कहा सी मैं अगे जान देना मेरे मौला ने यही फिक्र ही इंज वेख के साको लत का उम्मा का और तेरी मां तेरे सोग च बवे छड़ होए
تے اینے جڑا فکرہ بولیا سی وہ فکرہ ہی انہوں تار گیا. اے ہاتھ چھڑ کے اوتھے کھلو گیا تے رو کے کہندا ہے کوئی اے گل مینوں کوئی ہور کردا, ایک گل مینوں کوئی ہور کردا میں او دا منہ توڑ دیندا. کی کراں تو میری ماں پون لئیے پر میرا وضو نہیں, میں تے بغیر وضو تو تیری ماں دا نام ہی نہیں لے سکتا. پتہ نہیں میں کی پڑھیا تے مولوی کی سوچی بہن, میں تیری ماں دا نام بولو بول بغیر وضو تو نہیں لے سکتا. اے ہورنوں میں بالکل شاٹ جا پڑھنا ہے. ابن زیاد دا یار سی, اینو رات نو ابن زیاد نے سدیا. انہیں کیا پی لشکر آؤندہ پیا مکے والو حسین دا, تو دلیر بڑا ہزار بندے نال کلہ ہی پیٹ جانا ہے تے جا میں تیرے نال ہزار بندہ بھیجنا تے جا کے گرفتار کر کے لے آ. ایک کہیں دا پی میں تینوں سویرے دسا. میرا دخل گل دی سمجھ آ نہیں آ رہی, میں تینوں سویرے رات نو سو گیا. اے دے باپ دا نا سی ریائی, وہ فوت ہو گیا ہے. رات نو خواب وچ مل کے کہندا اوئے اوئے کتھے چلے ہیں. اے کہندا ابا کربلا ول چلیا, حسین نو گرفتار کرن جانا ہے. انہیں کہا حیا کر, کنوں کیا ہی ایک گل کئی تیری اکھ کھل گئی. اے ان پریشان ہو گیا پی بنیا کی. سویرے ابن زیاد نے پھر پیغام پہ جہاں بھی کی صلاح کی تھی ہے, او دے جالے چاہ کے کہنے لگا ٹھیک ہے. ہزار بندہ لے کے اے ٹر پیا. جدوں کوفے چو نکلیا نا تے پچھوں انہوں غیبی آوازی ابشر یا حر بالجنہ, حور مبارکی ہوئے تو جنتی ہیں. جائیں کوفے چو نکلیا امام علی مقام نو گرفتار کر لئی. او پچھوں گئے پی آواز ہوں دیئے حر مبارکوں بھی تو جنتی ہیں. اے پیا سوچ دے میں نبی دے نواسے نو گرفتار کرن چلیا میں جنتی کیویں ہوں. پھر سوچ دے میرا ابا راتی پیا منع کر رہا سی. چکر کی اے ایویں ٹر پہ ہے. منزل دا نا ہے, میں تھک گیا لیکن دو فکریں پولنی میں نو گیا. منزل دا نام منزل شراف, شین رے الف تے فے, شین را الف فا, منزل شراف. ایتھے پانی سی. میرے مولا نے کیا مشکاں پار لو آ رہے سانا کربلان, اگوں پانی لبنا نہیں. اینی دیر نو جڑے ساتھی سانا پتر انہاں ایک نے اڈیاں چوکے ویکھیا تے کہندا اللہ اکبر. دوجے پوچھے سے نو کی ہوئے, او آندہ مولا خوش او ویک سامنے کھجوراں دا باغ تے ہون اوتھے کھجوراں ہی کھاساں تے پانی راج کے پیواں گے. دوجے دو بول کے کہندے نے مولا حسین میرے التیان کریے. مولا سانو 26 سال ہو گئے نہ راما تے لنگ دیا, ایتھے کوئی باغ نہیں. میں شہادت پڑھنی اور دی تے تیرے پیران تھلو زمین کر دینی ہے, سندہ جائیں. مولا ایتھے کوئی باغ نہیں. اے سامنے جنہوں پیا کھجوراں دے درخت کہندے نے او نیزیاں دے نال نیزے جڑے نے. انہیں غور نل ویکھیا نہیں, کوڑیاں دیاں کنوتیاں نل کنوتیاں جڑیاں نے. کوئی لشکرے ذرا ہو رہے. میں جلدی مقامہ. میرے مولا نے فرمایا ایتھے کو نیڑے ایہو جی جگہ ہے, سمجھ ہو نہیں کہ جتھے پچھوں اسی محفوظ ہو گئے تے اگوں اسی انہاں نبڑ لگا. انہاں کہا جی ایتھو 1 کلومیٹر گئے مقام ذو حسن, اگر اوتھے چلے جائیے پیچھے پہاڑی تے اگے اسی بہ کے انہاں دے نال نبڑ لانگے. ہون لگی گل بن جامعہ میروالا چلے میں آئے نے مقام ذو حسن تے ادھروں خوردہ لشکر 1000 سپاہی نہ لے کے اے ہولی ہولی چلدا چلدا اس منزل تے آ گیا. انی پیاس لگیے 1000 بندہ یزیدی زبانہ بار ایسا کوڑے بلک دینے پہ خوردہ لشکر رکے. میرے مولا نے فرمایا عباس جی جانے عباس. فرمایا یہ پیاسا ہے. پتہ نہیں تو کی سنے. سرکار نے فرمایا عباس اوے نہ کل ساڑا پانی ڈکنے, اگر میں بھی پانی ڈکاؤں پھر یزیدیاں تے ابن علی اچ فرق کی ہویا. اوے اپنیاں مشکاں دے منہ کھو دیو, انہوں ہورنوں بھی پیاؤ, ایدے لشکر نوں بھی پیاؤ. 1000 بندے نوں پانی
पिलाना शुरू करता। हुण फिक्रा सुनी, 1000 पी गया। 1000 ये सज्जन सन के दुश्मन सन? जिहड़ा दुश्मन नूं पानी पिया ना उन्होंने हुसैन आले पानी पी लिया। एक बंदा 18 साल 19-20 की उम्र है ते जबान बाहर, घोड़ा कदी बह जाता कदी टुर पैंदा, वो अखार ते आके डिग्गिया, मुक गया। पता नहीं मैं की कहते तू की सुने। वो जो करीब आया ना तो लोग घोड़िया बंदे सन पे पानी पिया। वो कहता जी मुक गया। फरमाया जिदे कोल मुक जाए उन्होंने हुसैन नहीं आते, उन्होंने हुसैन नहीं आते। कहता जी इन्होंने सारे नाल प्यासा मैं हाँ ते सब तो प्यासा मेरा घोड़ा है। मौला फरमाते ने मस मुक तेरा नाम की है? कहता अली। पता नहीं मैं की कह रहा वा, की नाम है तेरा? ये कहता अली। फरमाया अब्बास मश्क लिया, इसको पानी हम खुद पिलाएंगे। मौला साडे हो गया। फरमाया ना नहीं सुनिया, ओए ना नाम मेरे बाबे नाल मिलदा है। एदा नाम दुआ कर, मैं शहादत दो फिक्रे दे पढ़ जा। मेरे बाबे नाल मिलदा है जो दुश्मन को खुद पानी पिलाए, उसे हुसैन कहते हैं। छोड़ देता मैं, करबला च आ गया। छोड़ दिया गला, मेरे को इतना टाइम ही नहीं। जंग रात पै गई, मेरे अल ध्यान कर दो फिक्रे सिर्फ, क्योंकि हिम्मत नहीं, मैं थक गया। होर अपने खैमे च बैठा, एक पुत्र है, ओदा नाम भी अली है, अली बिन होर। एक नौकर है कबूश ओदा नाम है, वो भी कोल बैठा। किन्ने हो गए? 3। होर कदी बाहर निकल के खलोंदे ने, कदी अंदर बह जाता है, कदी बाहर निकलता है, कदी अंदर बह जाता है, कदी बाहर कदी अंदर बह जाता है। एक बार फिर मैं बोलना तक तेन समझ आया, कदी बाहर कदी अंदर। बेचैन हो के ना ते सोचदा जी मैनू पिछों आवाज आई सी तू जलती है, मैं जलती किवें आ? मैं तो हुसैन दे मुखालफ हाँ। ये इब्ने साद को आके पूछदा इहदे नाल लड़ेगा? इब्ने साद कहंदा लड़ांगा तलवारां नाल। गर्दनां डिगण गियां, बाहां डिगण गियां, मेरे च हिम्मत नहीं सुर लाउण दी, डिगण गियां। ये अपने खैमे च आउंदा। पुत्र पूछता अब्बा तू 1000 बंदे नाल लड़ पवे, कदी घबराया नहीं? की होई? उन्हें क्या बच्चा, एक पासे जन्नत है, एक पासे दोज़ख है। मैनू समझ नहीं आउंदी कि मैं केड़े पासे जावां, ते मैं फैसला कर लिया कि मैं जन्नत छड्ड नहीं सकदा, मैं चलिया। उन्हें क्या कदी पुत्र नू प्यो छड्ड के जाता है? ते अब्बा जे तू चले हैं सानू भी लै चल, कुर्बान जावा सकबूश नौकर तो। अगे होके कहंदा खुशियां च नाल रखे ते हुण जन्नत कल्ले ही चले हैं, मालका मैनू भी लै चल। ये तिन्ने टुरे ने, दरिया दा घाट आया, अगे दरिया दा सलार जिहड़ा पानी दा ओहदा रिश्तेदार है। होर किधर चले? उन्होंने टालन लई पुछदा पानी पियाई घोड़े नूं? वो आंदा भी शायद मैनू टालना चाहता है, या दलेर बड़ा पुत्र ते गुलाम नाल कल्ला ही पै जाना चाहता है लश्कर। बस होर ने दरिया अबूर किया, किसी लश्करी ने रोकया नहीं भी ये लड़न जा रहे। जदों निकले पत्तन पार करके, जेड़ी गल होर ने की है ना तस्बी जेब विच, मेरी जबान ही हिम्मत देंदी। फरमाया अली जी उरे आ, मेरिया अखां ते पट्टी बन दे, मेरिया मुश्कां पीछे बन दे। मैं हाँ मुजरम ते सफेद झंडी फड़ लै ते हौली हौली हुसैन दे लश्कर टुर जा। जेड़ा बंदा अगों आवे ना एक बारी अल्लाह अकबर कहीं ते मैनू पता लग जाए कि मैनू अगों कोई लैन आउंदा पे ते चिट्टी झंडी दसेगी भी सुलह अली मैं जा रहा। ते जेड़ा आवे मैनू दसी, जिन्ना चर मैं ना कमा मेरी पट्टी खोलनी। मेरा तो ख्याल है तेनू समझ आ रही? सुर नहीं चलिया और यकदम अली बोल के कहना अल्लाहु अकबर। और पूछदा कौन है? उन्हें क्या अली अकबर आ रही है।
تینوں لین واسطے ابا علی انہیں کہا پٹی نہ کھولے، پٹی نہ کھولی، 2 قدم چلے، اللہ اکبر، پتر ہون کیڑا انہیں کہا عباس آن دے گیا، انہیں کہا پٹی نہ کھولے، پتہ نہیں سرلیاں لے ستے ہو یا پتھر نے تو اڑیاں کھان، تریجی واری ایک اندہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، انہیں کہا کی انہیں کہا بالیے کربلا، حسین آپ آ رہے، انہیں کہا جدو کول آ جاتے میں نے دسی، انہیں اکھاں تے پٹیے جملہ سن کے جا میرے مولا قریب آئے نا، تے اے دے پتر نے آج ہاتھ لایا، اتوں ڈگیا اترے آنی پیرا ہے، پیر پھڑ کے کہیں ہے رحمت للعالمین دا پتر ہے، معافی مل سکتی ہے، گل ختم نہیں شروع ہونا ہے، میرے مولا میں معافی مل سکتی ہے، میرے مولا نے اپنے ہتھاں دے نال اوے دیے کھولیاں نے مشکاں اکھاں تو پٹی لائیے، فرمایا ہور کاش مدینہ ہو گیا، جویں تو میرا مہمان بن کے آیا سی میں تینوں تحفے دے کے ٹور دا، اوے آج کربلا میرے کل موت تو سوا کوئی تحفہ نہیں، ہور پیان دے اگر موت نال معافی مل جاتے پہل میں کراں گا، اگر موت نال معافی مل دیئے تے پہل میں جلدی مکا رہے ہیں، میرے مولا نے کیا جا، میرے مولا نے کیا ذرا گال نہ سنی، پھر بولی جا، ایک بار پھر بولے نبی دی حدیث ہے ماتا علی حب آل محمد ماتا شہیدہ، جڑا میری آل دے پیار وچ مر گیا نا او شہید ہے، میں کہا یا رسول اللہ کہنا چاہیے سی من آشا جڑا زندہ رہا، فرمایا نہیں ہے جالا، ہو سکتا ہے ساری عمر ساڑا ہوبدار روے تے اخیر تے جا کے بیمان ہو کے مر جائے، تے ہو سکتا ہے ساری عمر یزیدی روے تے ایک گھنٹہ پہلا آ کے ہور بن جائے، میرے خیال بات ہی سمجھ آ گئی، جا ہور آیا قریب، میرے مولا نے فرمایا جا ہور اے اجازت لے کے چلے، میں جنگ نہیں دسنی تھک گیا بہت، اجے 5 منٹ مزید لگن گے، میں پیانا جائے زخم کھا کے ڈگ گیا زمین تے، انہیں بات دے کے کیا ادرکنی ابنا رسول اللہ، اے رسول دے بیٹے میری مدد، اے پہلا شہید ہے، حسین چلے نے خدا دے واسطے معراج چلے قریب آئے تھے دا متھے تے ہاتھے زمین تے ڈگ گیا زخمان، میرے مولا نے دا چک کے سر چوڑی چ رکھے ہیں، تو ستا ہے حسین دی گود، معراج انسانیت، اے دا سر حسین دی گود چے، جدو سر آیا نا تے میرے مولا فرماندے نے متھے تو پٹی لا ہوئے، اے کہیں دا مولا جنہ چر میرا ہاتھ اتے یا میں زندہ، جس لئے میں ہاتھ چک لیا تے میں نہیں چاندہ تیرے چہرے دی تلاوت موقع جائے، سرکار نے فرمانے کہ جی ایتھے لگا زخم، جامع ہاتھ چکیا ایک خون دا فارا نکلے گا تے میں گیا، میرے مولا نے کہ چوک کوئے، انہیں ہاتھ چکیا تو خون دا فارا نکلے، میرے مولا نے اپنی چادر پاڑی، اے دے متھے دے بنی پٹاک کر کے چادر چ مورا ہو گیا تے خون، بعد سرکار نے اپنے تیمد نالو بنی، بعد سرکار ہون اے فکرہ جتھے میں تینوں چھڑ جانا ہے، انج ویک کے ہور تیری قسمت، پتہ نہیں کون اس فکرے نو سمجھے گا، ہور تیرے مقدر، ہور تیری قسمت، مولا کیویں ایویں جیب ہاتھ مارے ہے، ایک رومال کڈے ہے سید نے، متھے دے بنے خون رک گیا، ہاتھ جوڑ کے کہندا ہے سیدہ اے تیری کبار نہ رکیا نہیں، اے رومال کی دا، فرمایا میری امی زہرا دا بڑے، اے رومال میری امی زہرا دا، آ میں تینوں کو گل سناواں، کنے شہید ہوئے نے 72 71 دے سر لائے نے، ہوردہ نہیں، میں ذمہ داری نہ لگا کنے سر لائے نے بدنا نہ لو 71، ہوردی برادری نے لا نہیں دیتا، تینوں اجے بھی زہرا دا رومال نظر نہیں آیا،
یہ ہر سر کٹیا گیا. توجہ شہید ہو گیا اور قبر چلے گئے. آخری جملہ تے میں گیا 350 سال گزر گئے. بولو کنے؟ شاہ اسماعیل صفوی ایدہ دور آ گیا. مسلمان سی اے اپنے لشکر نو نال لے کے کربلا وچوں گزر رہا. تے جدوں آیا نا کربلا چ ہوردی قبر دے قریب, ہوردی لاش چوکے دا قبیلہ لے چلیا سی. تے جدوں کربلا دے باڈری چوں نکل لگدی تے لاش ڈگ پیندی. جدوں نہ 3 واری ٹرائی کیتی تے غیبی آواز ہی میں حسین دی سلطنت جو جانا نہیں چاہتا. ہوردی آئی قبر. شاہ اسماعیل صفی کہنے لگا سٹاپ رکو. تمبو لگ گیا, لشکر روک گیا. رات نو اعلان کرتا جڑا سپاہی خیمے چوں باہر نکلے گا نا او دی گردن اڑا دیو. انہیں کہا سانو کی لوڑ ہے. 4 باڈی گارڈ بلا کے دا بیلچے لے لو, ہوردی قبر تے چلو. انہیں کہا شاہ جی کیوں؟ انہیں کہا جو میں کہا چلو قبر پٹو. انہیں کہا جی ویکھو. انہیں کہا میں کہنا پٹو. شاہ اسماعیل صفوی انہیں کہا شہنشاہ گل. انہیں کہا میں سنے ہوردے متھے تے بطول دا رومال. شہید زندہ ہوتا ہے تے میں چاہنا اس رومالی جو کچھ حصہ. قبر پٹی گئی. حسین دا زخمی شیر ستا ہے. رومال ہوتے جائیں نے رومال کھول لیا تے خون. رومال بند ہے خون روک جاندہ ہے. رومال لاند ہے خون شروع ہو جاندہ ہے. جدو نے تریجی ٹرائی کی تھی نا تے جسم ہوردہ کمبیا. فضامیں چواز آئی ٹکڑے ٹکڑے کر دے. بطول دا رومال نہیں لا سکتا. ایک کمال انسانیت ہے. اے لجپال خاندان ہے. میرے امام نے مسکرا کے کیا تیری ماں نے تیرا صحیح نہ رکھیا سی تو دنیا چ بھی آزاد ہے قیامت میں بھی آزاد. میرے دوستو میرے عزیزو میں بڑا بندہ تھوڑا وقت نہیں ضائع کیتا. میں کوشش کیتی ہے تینوں دسن دی حسین کی ہے. اور حسین دی کو چونکہ میں تھک گیا سی زور ہی نہ لگ گیا سی میں شہادت صحیح نہیں پڑھ سکی تینوں واقعہ سنایا. اللہ کرے تسی جیوندے رہو ساڈا مسلک آباد و شاد رہے سنیت قائم رہے اللہ حضرت دا دربار وسدا رہے. کدی پھر آیا تے تینوں گلاں سناواں گا. شاباش تیرے جمے دے ہون تے یعنی حسین تو بعد خواجہ دے لڈو کوئی گل بن دی ہے میرے بیٹے. حسین تو بعد میں ایک گل تینوں سنانا. فکر ہے جے تو پچال میں تھے. حسین دی ذات ایک ایسی ذات ہے کہ ہندو آندے نے ساڈا ہے, سکھ آندے نے ساڈا ہے, سائی آندے نے ساڈا ہے. انہوں نے منقبتاں لکھیاں نے. مسلمان آندے نے ساڈا ہے. ایک زمانہ آلین دے ہر قوم پکارے گی. ایک وقت آئے گا اور جڑے میں جملے تے سلام لی کھڑیا ہو جانا سن. آج تک کائنات بغیرت جمع جنہ کیا سی اللہ. نمرود کیا, فرعون کیا, شداد کیا. کائنات یہ ہو جائے کوڑے جمع جنہ کیا اسی رسول ہاں. اسود انسی کیا, مسلمہ قذاب کیا, مرزے قادیانی کیا. آج تک ماں نہ پتر جمع ہیں نہ قیامت تک جمعے گی جڑا کوے میں حسین ہوں. کیونکہ حسین بننتے محنت ہے. مکتبہ فیضانی محدث اعظم کیسٹ سینٹر والے قاری جہانگیر صاحب رضوی انہاں کول سیڈیاں بھی موجود نے, آڈیو ویڈیو موجود نے. علماء دیاں ناشیز دیاں بھی اپنے گھران چلایا کرو, خریدیا کرو. گانے ناچ تو بچو, فحاشی تو بچو, ریانی تو بچو. ذکر مصطفیٰ دیاں گھر کر کیسٹاں لگا کے اپنی ایمان نو حلاوت مکتبہ فیضانی محدث اعظم کیسٹ سینٹر والے قاری جہانگیر صاحب رضوی انہاں کول سیڈیاں بھی موجود نے, آڈیو ویڈیو موجود نے. علماء دیاں ناشیز دیاں بھی اپنے گھران چلایا کرو, خریدیا کرو. گانے ناچ تو بچو, فحاشی تو بچو, ریانی تو بچو. ذکر مصطفیٰ دیاں گھر کر کیسٹاں لگا کے اپنی ایمان نو حلاوت